علی، میرا کام ہے مولا علی کا نام لینا، مولا علی کا کام ہے گرتے کو تھام لینا۔ بندہ گناہگار ہے تو رحمان ہے مولا، گناہگار تے کرم کرنی تیری شان ہے مولا۔ کالے کے تقدیر دعاؤں میں اثر دے، جو مولا کو دیکھے ہم سب کو نظر دے، یا مالک دین دیوار دجل ظہور فرما، انہیں کو امین آکھن دی توفیق عطا فرما، شاہ صاحب اور ان دی محنت اپنے دربار وچ منظور فرما۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ مت غم خار مولا علی دے سوا حرم وچ تے آندا کڑے نہیں ڈٹھا، او نمازی شالا نہ بھالے اکھیں جہاں رات دھم دی کو دھمدا کڑے نہیں ڈٹھا، او تے مولا علی ہے جے کو ساری زندگی رات دھم دی وی سمدا کڑے نہیں ڈٹھا، تو جو مولا دا مانا ملا تو پوچھیں تا بندہ وی کام دا کڑے نہیں ڈٹھا۔ ماحول سامنے ہے تواڈے قرآن جا بندے ہیں، ممبر دے اوتے آندے اسے این رنگ وچ دعا منگ دے اسے، اے فیض رسان دامن اے محتاج کو بھر دے، پتھر بھی پگل جائیں نالوں میں اثر دے، نہ تاج عطا کرنا مال گوہر دے، منگدا کیا ہیں شبیر کے مدا خانوں میں داخل مجھے کر دے۔ اون ویلے حسین دے ذاکرے چ داخل تھیندے آسے، ہن حسین دے ذاکرے دی ساری حالت دیکھ تے بندے سنی تھیندے بندن، کیونکہ ادب ہے کہنا، ایک بے دا احترام ہے کہنا۔ میں اپنی جا دے تے بھئی جئی بھئی پاسے بننے بھاویں سمنا ہی ہے بھئی پاسے، جڑے آئے بیٹھے انہاں کو سیوی لگ گئی، قانون اٹل ہیں قدرت کے انسان بدلتے رہتے ہیں۔ اتے شاہ صاحب دے ڈر کنے آیا جو نہ آسی میڈو بلا، کیونکہ اساں آزاد داری کریں دے کو بلائی بیٹھا رہنا، اللہ دی حیاتی دی خیر کرے۔ قانون اٹل ہیں قدرت کے، انسان بدلتے رہتے ہیں، اکثر سراہ عالم کے مہمان بدلتے رہتے ہیں۔ گفتار جلی لہجہ علی، معراج کی شب کا راز خفی، اے عرش مولا تیرے بھی مہمان بدلتے رہتے ہیں۔ اللہ مولا رنگ لوے بھائی، بسم اللہ بسم اللہ، سارے جاگو بھائی، اللہ خیر کرے۔ میں وقت ضائع نہیں کریں دا، میں بس تھوڑا جہا پڑھ دا، سائیں دی حاضری تھی گی آیا، میں سارے کنے پا لے ہاں۔ گفتار جلی لہجہ علی، معراج کی شب کا راز خفی، اے عرش مولا تیرے بھی مہمان بدلتے رہتے ہیں، جبرائیل کبھی سلمان کبھی۔ جبرائیل فرشتیاں دا سردار ہے، کائنات دا سردار ساڈا رسول ہے، جبرائیل صرف فرشتیاں دا سردار ہے، 18,000 عالم دا سردار ہے ساڈا رسول، اللہ دی کائنات دا مالک ہے ساڈا رسول۔ دار دین پناہ چ عقل ملدا نہیں، مولی کو ایک تولہ گھن کے پواما چا، جبرائیل فرشتیاں دا سردار، کائنات دا سردار، ساڈا رسول، اے دوہے سردار جندے بال چا کے کھڈا مندو شیعہ قوم دا پہلا امام علی ہے۔ یا علی، بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ، سارے کوشش، سارے کوشش کرو، سارے کوشش کرو بھائی، اللہ تو بسم اللہ بسم اللہ، اللہ تو بسم اللہ، اللہ رنگ لاوی۔ جبرائیل کبھی سلمان کبھی، جبرائیل کبھی سلمان کبھی، پہرے تے کبھی عباس جری، خاتون قیامت کے در کے دربان بدلتے رہتے ہیں۔ سارے بولو تو بیا فکر ہی پڑھ داں، سارے بولو تو ہاں بیا فکر ہی پڑھ داں۔ قرآن بدل سکتا ہی نہیں، قرآن بدل سکتا ہی نہیں، ہے محافظ ان کی ذات جلی، اکثر جامور کی شائیوں میں مروان بدلتے رہتے ہیں۔ نہیں نہیں، تو سب بیٹھے کہنے مجلس ہی کہنے بیٹھے، میں ممبر چھوڑ سب سائیں میرے سے راضی ہے، میرا دوست اللہ رنگ لاوی۔ اچھا سارے بول پہ تو بھی ایک فکرہ پڑھ دا، میں ایک بندے کہنے پوچھا ذات دا کون تین دیوا کے کیڑی ذات دا سما کے بندہ ہے کی ذات چوکیا نوا کے پالیا سے کمبھار ولا بین ہے درزی ہون سڑی دے ودو سیادہ گو امم دی مرضی۔ تو سب بیٹھے ہی بے مجلس ہے چھتوا کچھ ٹھڈی کھا دی پئی ہے، اللہ جانے کیوں ہے، پیو کہیری ماں کمبھاری پوتر بخاری، ہاں تم میلو دیکھ جڑا ہے نسل نسل ہوں دے، اگر نسل ٹھیک ہے نا، نوح علیہ السلام دا پوتر حرامی نہ ہا، ہاں نبی دا پوتر صرف باب دا فیر بنوان تھا ہے، نسل چو کٹیا گئے، جڑا سید علی کے نے مکریا ویندے نسل چو کٹیا ویسی علی چو فرق کہے نہیں۔ شاہ اللہ رس دیر، شاہ اللہ واس دیر، اللہ مولا تو اگر، اللہ تو اگر آنگ لاؤ،
اللہ جو اگر آگلا تاریخ گواہی دیتی ہے سادات پہ حملے ہوتے ہیں کہا نہیں ہوں دے کہا نہیں ہوں سن دے سید کڑانا علی کڑانا جمعے کیمے تھے نام مرادا تیرا دماغ خراب ہے پندرہ کو نہیں تیرہ کو کعبے چاہے سولہ کو کائنات دے نبی چاہے دروازہ بارو بند ہے جتو علی یا دیوار بند تھی گئی ہے یا کعبے دے سنٹر ہے کوئی نلکہ دکھا جتا بی بی کو صلو ولادت لیتا ہوئے یا علی کو بھونکن چھوڑ سن دے بیٹھے ہو سن دے بیٹھے بسم اللہ اللہ رنگ لاوے اللہ رنگ لاوے اللہ توڑی آیاتی دی خیر کرے تاریخ گواہی دیتی ہے سادات پہ حملے ہوتے ہیں اے جنگ جمال ہر روز تیرے میدان بدلتے رہتے ہیں مولا تو اکو رنگ لاوے سیدزادہ دی پھوڑی وچھائی قبول ہوئے میری حاضری یا تھی گئی اے 56 ہجری حل عبدی شہزادی دا پہلا قدم عصمت کبریٰ چایا بڑے بڑے لوگیں دے خاتن محمد نواز صاحب بیٹھن اللہ رنگ لاونا سیدی بیٹھن تے میں بزرگیں دی ایک ذاکری ہوں بزرگیں ہوں بزرگیں دے دوسر فکر سنوے نا اللہ ہاتھ تو سا دعائیں جو خوصا ذاکرے نا تے خوصے تے کو پتہ بدماش قوم دن اجان تکیو اصلا تو خیر من نام دے کائلن توجہ ہو لیں ہمارے پاس ہے بابا لوگیں دے خاتا آئین بے اساڑے نال شادی کارا ساڑے اتنی جاگی رہن ساڑے اتنی اسا جائداد دے سوں مخدومہ کہیں دا خط پڑ دی نہ ہی ماں دی جھولیے چاوے ذکر سن جلے وے رات دے پردے چو ستی پئی ہے یا رسول پاک دی دھی ونج کہیں کمیں دی لئیے تے گانا ہی بدھے سو فرمائے سے کہیں دے خط نہ پڑی تو رسول دی نوہ بن گئی واہوا ٹھیک ہے محول سونا سن دعا کرے سو اللہ مولا رنگ لوے اے پھوڑی وچھ دیئے کشے پنن واسطے کچھ پنیا کرو اپنے واسطے ہی بانی واسطے ہی خرچے تھیندے پین اے حسین دی جتی دا صدقہ تھیندہ پے خط نہیں میں دی لئی گانا فرمائے نے تو میری نو ہی بھائی جن خواب کنے بندہ بیدار تھی بے نا تے ہوں ولے خواب دی تعبیر نہیں ہوں دی بی بی جاگیے میں دی لگی پی آئی گانا بدہ پی آہا وین کی تے سیندے وین تے اندھی ماغیے بچڑا خیرے اما دروازے بندن میں دی لگی پیئے گانا ہی بدھا پے اندھی کوہان اللہ کیا کہ گھبرا ناجڑی گانا باد گئیے میں کو ڈاس کے گئیے جب میں محمد دی یہاں بسم اللہ کوشش کرو سارے جو سیدزادے عقید اللہ پوری بچائیے کشے گین کے گھرو بسم اللہ بسم اللہ میں نہیں لمبا ٹائم نہیں پڑھنا میں نہ لمبا ٹائم پڑھنا دے آدھی ہاں کیونکہ منگار خادم حسین شاہ سے امام حسین علیہ السلام کو آکے مخدوم آکھا بیٹا تو سا خط لکھ چھوڑو میں رشتہ بنا آئیاں تو سا خط لکھ چھوڑو بیٹا حال سارے لکھنن سارا حال امام حسین لکھے پھر دوسری پاکستان نظر حسین جھنڈیر خط لکھے آنکھو چا دوچر فکرے پڑھا چا سید دی نگریت دار دین پناہ دی نگریت اللہ انہیں دا سایہ توارے سارت قائم تا دائم رکھے بہت بڑے ازادار سید پردہ دار سیدن پڑھا چا با سارے جاگ دے بیٹھے ہو پر لے تو بادشاہ لکھ دے ہاں نا اساڑے اتنی جاگی رہن اساڑے اتنی محل مڑن سرکار امام حسین علیہ السلام سار نامے تے پالے پالے لکھے گو دنیا دون دے نظران وچ میں ظاہر حال فقیران اللہ رنگ لوے میں لاکھ واری وال پڑھا بسم اللہ اللہ مولا توڑے پردے سلامت رکھے بسم اللہ لاکھ وار جی خاتر بیندہ پہ مالک بی بی حلب علی شہزادی دیو شہزادی دی نام پہ خاتر لکھ دے سرکار امام حسین اپنا خاتر شادی واسطے پہ لکھ دے کہ امرہ القیس دی دختر دو دنیا دون کمینی دنیا سرکار فرمائے دنیا دون دے نظران وچ میں ظاہر حال فقیران ہاں واقف ظاہر باطن دا عبداللہ دی تصویران یا داروں ہاں سب دردان دا ہر مومن دی دل دیران پنج پاک تڑے املاک کرے سن جنہ جان جاگیران تو نو خاتون علی دی بن گئی دے کھپنیا تقدیران در تڑے تے ہوراں پڑ سن شام شہر تطبیران امت میں تو وطن چھڑوے سی کر کے ظلم کسیران اے رام بدے اے تروڑ سن جو ظلم جا کر تطبیران میں جنگل کو صدقہ
صدقہ صدقہ صدقہ تیری توجہ بسم اللہ بسم اللہ بزرگی میں پر جان اللہ نے درجات بلند فرماوے مولا نے قران کلاوے سرکار پیادے گو دنیا دون دے نظراں وچ میں ظاہر حال فقیراں ہاں واقف ظاہر باطن دا عبداللہ دی تصویراں بھی ادا روحاں سب درداں دا ہر مومن دی دل دیراں پنج پاک تیرے املاک کرے سن جنہ جاں جاگیراں تو نوح خاتون علی دی بن گئی دے کپنیا تقدیراں در تیرے تے حوراں پرسن شام شہر تطبیراں مخدوما جو اپنے پوتر کو آکھو جو حال سارا لکھیں سرکار لکھ دا پے امت میں تو وطن چھڑوے سی کر کے ظلم کثیراں احرام بدھے ہوئے تروڑے سن جو ظلم دے کر تطبیراں شاباش اللہ رنگ لاوے اللہ لاکھواری سے آزادا میں لاکھواری ول پڑھا احرام بدھے ہوئے تروڑے سن جو ظلم دے کر تطبیراں سارے سنی شیعہ میرا فکرا سن لو فردوسی پاکستان دے درجات بلند ہوئے نے اون دی قلم کھڑا پڑھدا احرام بدھے ہوئے تروڑے سن جو ظلم دے کر تطبیراں سیدا دے میں جنگل کو آباد کرے ساں شاباش اللہ رنگ لاوی اللہ رنگ لاوی لاکھواری والا کھاں لاکھواری والا کھاں میں جنگل کو آباد کرے ساں پاک شرف امیراں ترائی دی راسی پیاسا کمبا بن وجتی تکسیراں سید سمجھیں دا پہ تے لکھ دا پہ تو ڈیک سنڈی ڈہویں دے کون میں کو ویڑ گدھا بے پیراں صدقہ صد لاکھواری والا کھاں لاکھواری سید پہ دے تو ڈیک سنڈی ڈہویں دے پہل سارا جو لکھ دا پہ نا سہیں مخدوما جو اپنے پوتر کو آکے پورا حال لکھیں سیدہ کہ تو ڈیک سے ڈیڈ ہمیں دیکھوں میں کو ویڑ گدھا بے پیراں تسلہ ڈیتے سی تھائیں مرشدہ تسلہ ڈیتے سا حال حال لکھے سو بلکل فکر نہ کرنا ہو سن نال میں جا ہم شیراں واہ واہ بڑے منظور یہ مجلس ہے بسم اللہ بسم اللہ میں لکھواری والا کام بسم اللہ اللہ رنگ لاوی بسم اللہ لکھواری صحیح میں لکھواری والا دا سیدہ دے بالکل فکر نہ کرنا حسن نال میڈیا ہم شیراں بیا پگ میڈی دا وارس ٹرسی وچ ورتے زنجیراں ہر حال منور صبر کرے ساں امت لائن ستے سی تھی کہہ دن بھین میڈی وڈی شانی شام شہر دو ویسی اللہ جانے امام سے رو کے لکھیا ہو سی ہم راز سمجھ کے تے کون پیا حال لکھیں دا سارا تیری خوشنودی دا طالب ہے خاتون دراج دلارا اللہ رنگ لوے ساری نہیں بڑھنے بس اتھائیں ڈو وین پڑھنے میں میرا اپنا جلسہ ہے اللہ سائیں کو رنگ لاوے اے نماز پڑھی کر کوشش کیتی کر نماز بچیں دے علی دی دھی دا پنچا محمل لگ گئے اے نماز اے او نہیں جڑی او پڑھیں دی پئی ہے جڑی توں پڑھ دی ایہا نماز بچائیے علی دی دھی جڑا پتھر مٹھے تھی میں نا لوگ بزارے چو ویلے تھی ونینا مخدوم پوچھ دا ہے ترسا ہے نے ساڑے ہوتے سجاد ترسا ہے نے یا تھاک پہن اما نماز پڑھن گئے ذاکرین تے عالمے دے سامنے پردہ کھڑا بہت تو بڑا سونا بندے بی بی آکھے توں ہیں حجت زمانے دی میں کڈا سا اے پوتر سجا دے اے لوگ نمازاں کیوں پڑھ دین تیرے پیو دے قتل دے با دے صدقہ لکھواری وال پڑھا لکھواری اما بسم اللہ اللہ وین قبول فرماوے اللہ وین قبول فرماوے بسم اللہ لکھواری مرشد اللہ باہ میں توارے بچے نہیں آتی ہوئے توارے بزرگن دے درجات بلند ہوئے پویڑے پاک دی خیر ہوئے سادات وسن تو ہیں حجت زمانے دی میں کو ڈس اے پتر سجا دے یہ لوگ نمازاں کیوں پڑھ دیں پچھلے مار کا سارے میری گال سن سو یہ لوگ نمازاں تیرے پیو دے قتل دے با دے انہیں ڈاج لٹے تیری بھین اجڑی دا تیری ماں کو ہونتے ہی یادے نہیں سمجھ آندی انہیں کیوں کیتے میرا وستہ گھر برب بسم اللہ حسلنا الماتم کرنے حسلنا اللہ اللہ سائیں دی بھوڑ بسم اللہ اللہ مولا پر دے سلامت رکھے تو ہیں حجت زمانے دی میں کڈا سا اے پوتر سجا دے اے لوگ نمازاں کیوں پڑھ دیں تیرے پیو دے قتل دے با دے بھائی جان ہر بندے دے اپنا مرشد اپنا ذہن قاضی ہر بندے کو اللہ اندر بلا دیتے پتہ ہوں دے جو میں کتنی گناہ کیتے وداں کیڑی چوری کریں دا وداں کہیں دے نل میں ستائی وداں قاضی ہر کہیں دے اپنے اندرے ان کو اندر اللہ قاضی اے ملامی نہیں کریں دا بھی یزید تے لعنت نہ کرو
او عہد یزید لانتی نہیں او اندر اللہ مولی ایند مقصد منافق ہیں اے بے غیرت لوگ ہیں یزید نہ ہوے حسین دا گھر نہ اجڑیا جڈائی سادات کو اجاڑے صحابہ اجاڑے یزید کنا پوترے یزید نہ پوترے نا جب اوتھلے دی جمعہ پڑھائے نہیں پتہ کہیں کو سارے کو پتہ ہے ابا بہیں چاہیں بس تھی دو وائن سن گنو میری نوکری تمام سارے اندر توجہ ہو گیا میرے پاسے اے لوگ نمازاں کیوں پڑھ دیں تیرے پیو دے قتل دے با دے میرے دے فتوہ نہ لوائے میں ایک فقیر جیاں بندہ فقیر کو تعلیم دی لوڑ نہیں ہوندی باڈی دی لوڑ نہیں ہوندی صورت دی لوڑ نہیں ہوندی چنگے لباس دی فقیر کو لوڑ نہیں ہوندی میں فقیر ہوں دردہ جو ذاکری ودا کریں نا جنہیں دے اجاں جندرے نہیں لتھے اساں کاٹن پا کے تے اساں سینگ سر میں میک اپ کر کے ممبریں تے آویندے ہیں ایں واسطے بزرگ ذاکر آہدے ہن مجلس شبیر میں بن ٹھن کے نہ آؤ مظلوم کی مجلس تماشا نہ بناؤ آواز بی بی کی آتی ہے میرا دل نہ دکھاؤ اگے غیروں نے ستایا ہے مجھے تم نہ ستاؤ بسم اللہ بسم اللہ بی بی تے کتے اپنا سمجھے اگے غیروں نے ستایا ہے مجھے تم نہ ستاؤ درویش نے کہہ دے کہ خوف خدا کرو بکیا سے رونے آئیوں شرم و حیا کر میں لکھ واری والا کھا لکھ واری منزل دو تے قیام سر پاک ڈٹھے نے علی اکبر دا ڈٹھے مومن مایا مومن اوے لے ہن مومن دی وڈی قربانی ہے عورتیں دی وڈی قربانی ہے تو تاریخ پڑھے لکھے لوگ بیٹھو جڑا علی کو منن والے عورتیں انہیں اے دار دولت تسلیم نہیں کیتا علی تسلیم کیتے ایویں سارے ڈٹھے نے ایک بے دو دیکھ تے دن انہاں دا کوئی نال ہووے ہا پوچھوں ہا اے کہندا سارے ایندا نام کیا ہے ایندی ماں جیندی ہے مر گئی ہے اللہ جانے کیویں لٹ پے گئی ہے بسم اللہ بسم اللہ سوال کیتے نے اے بازار دے وچ سوال کیتے نے کیڑا سوال کیتے نے بابا آدن اے سر کہندا ہے سانجو دے جندی ماں سہن لہدی پئی ہے صدقے مولا سائیں کو رنگ لاوے اپنے واسطے دعا منگو پالی جا دے اوتے سوال بسم اللہ بابا آدن اے سر کہندا ہے حوصلے نال بابا مرشدہ پالی جاد ہوتے اے سکون نال بچیاں پوچھتے بن ولا دس کے بابا آدن اے سر کہندا اے بیٹھو عبادت کہندا پہریا ہے کہندی آس ختم تھئیے تے بلا کیڑا سوال کیتے نے بابا آدن کیویں کس دے دیکھ گئی ہو جائے چن کو ایندی امڑی چپ کر گئی ہے واسا کماد کھلائی بنرے کرے سارے تیاری کرو نا ماتم دی سوال جو تھے نا او کوئی گھر نہیں جے کو موت نہیں روایا کوئی درخت نہیں جے کو ہوا نہیں ہلایا بھائی جان روندے بیٹھے ہو جڑے نیوے روندے بیٹھے تو مجلس وچ بیٹھے تے ہن وہ جواب خادم سن شام نے کنے منگدا جنازے گھرو چب ویندن بھیڑی تڈے تے بیٹھے ہوندن عجیب قسمت حسین دے بھیڑی دی جنازے ریت تے آپ قید بسم اللہ بسم اللہ بسم اللہ اللہ ماتم کا بھلا سنا دے بابا آدن اے سر کہندا ہے سانجو دے جندی ماں سہن لہدی پئی ہے اے کہ مستور دا پوری آئے کہندی آس ختم تھی گئی ہے عبادت
رلو میں بھراویں عزیز کو منبر دے ماں کہندا پہریا اے کہندی آس ختم تھئی اے علی اکبر دی اماں جی میں دیوار نال کھڑی ہے او مومن دی دھی دے نال آ کھڑی اے میں کیویں آکھ جو کو گل نال لیس تو ساتھ آپ بیٹھے ہو ہاتھ چہان علی اکبر دی شادی دے زیور ہائے میں شادی پڑھا نہ تے زیور ہن تھوڑے علی اکبر دی کانڈ ڈھیر ہائی ایک زیور پنج پنج پردہ دار کٹھا پائی کھڑی ہے میں میں گزر ونا تیرا دل نہ دکھاواں او دھی بہن مومن دی جی کو ہاں نہ لا کے کیا فرمائیں بابا اوچی رنیے علی اکبر دے پالن علی مار رو رو کیا دی بھئی مومنا میں کیا دساواں جے دی تا دا داری لاندی بھئی اللہ مولا رنگ لوے بسم اللہ لاکھ واری ایکو پھپیاں پالے برکیاں وچ ان دی عمر 18 سالے جھولی بناو مرشد سارے کو پین دیواں 38 محرم پڑھی کلم بے اجرت پڑھی کلم جیڑی شے حسین دتی اوہا گجیم اج تک میری حالت تہاڈے سامنے میں کدی جے دادا نہیں بنایا محل ماڑا نہیں بنایا اللہ تہاڈی حیاتی دی خیر کرے جے دی دادا داڑھی سارے ماتا میں رلو بھائی ان دی عمر 18 سال ہے امائی سوال کیتے تھیا کیا ہے بی بی کیا آگے بابا اوچی رونی ہے اکبر دی مارو رو کے آدھی پہیے مائیا میں کو ہاں دن اللہ کو ظالم ماریا پھال پر چھیدا دیتے میں اکھیاں دے نالے ہون دیکھ دے زائید خون دے ماتم کیوں کریں تو حکم کر آزاداری بسم اللہ اے تیرا نو کرے اللہ تواری حیاتی دی خیر کرے اے سینڈا لین دی پئیے امائی کوڑا سین دی پئیے نال 3.5 سال یا 4 سال دی اے جند بر نظر جھنڈیر لکھیا مد یاسین دی صورت تو پچھن شام جزالی ذاتا توہا یاسین مزمل نے پڑھا پھوپیاں تے سلواتا جبریل تے حکم جلی ہویا ون جوڑ بغار کناتا قرآن تے نوک سنان تے ہاتھی آنن قید آیاتا اے جل بچی تے دید پہینے تو سا کیا تھی نے وہ مخدومہ کیا آگے بابا اوچی رنی ہے حسین دی 4 سالان دی دھیر اور رو کے آدھی پہیے مائی کیا دسا میں بھیڑا سونے بن رہے دی میں دہا تھکا ہویا پور روا دی ماتم کر سارے ماتم کرو بابا لی اکبر دی بھیڑ پہ یادی ہے بلا داس لے بابا میں بھیڑا داری لہوے دی میں دہا شادی اکبر دا میری ماں دے وا آل کھلا نہیں جن کے سینوں میں غم ہے اکبر کا